اج دا یہ عظیم الشان پروگرام بسلسلہ یوم وصال اور یوم سیدنا صدیق اکبر تاجدار صداقت امیر المومنین خلیفہ بلا فصل تاجدار کشتہ عشق و رسالت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دے نال پیار عقیدت اور محبت دے اظہار دے اندر سجائی گئی اے پاک محفل اللہ تعالیٰ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور بارگاہ رسالت دے اندر بھی مقبول ہو گئی۔ جتنی وقت دی مینوں تاکید کر دیتی گئی میں کوشش کراں گا انشاءاللہ اس اندر ہی حاضری پیش کراں۔ اللہ پاک مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور سانو سارے نوں سن کے سمجھن دی اور عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے سٹیج تے جتنے بھی معززین علماء ائمہ مساجد اور پبلک دے اندر بھی بیٹھن والے سب میرے واسطے قابل احترام نے، نام تو واقف نہیں، کافی عرصہ بعد مصطفیٰ آباد دی سرزمین تے اللہ پاک نے میرے نصیباں چ اے ڈیوٹی کیتی ہے۔ اے مالک اپنی بارگاہ چ ڈیوٹی قبول فرمائے، بارگاہ مصطفیٰ دے اندر بھی قبول فرمائے اور بارگاہ صدیق اکبر دے اندر بھی قبول فرمائے۔ اس پرفتن دور دے اندر اور جدوں کہ عقیدے دی مار دھاڑ بھی چل دی ہوئے تو اے پروگرام بڑے قیمتی نے۔ اے اپنے اپنے عقیدے دا بھی اظہار ہوندا ہے، اپنی اپنی محبت دا بھی اظہار ہوندا ہے، تو بندہ کس شے نال منسلک ہے اس دا بھی بندے دا جڑا اظہار ہوندا ہے۔ باقی جڑی ساڈی کوئی بھی اہل سنت دی محفل ہے اندے چ ذکر خدا بھی ہے تے ذکر مصطفیٰ بھی ہے، ذکر اہل بیت بھی ہے تے ذکر صحابہ بھی ہے، ذکر اولیاء بھی ہے تے ذکر امت مصطفیٰ بھی ہے۔ ساڈا توحید تے او عقیدہ ہے جڑا حقیقی توحید ہے، ساڈا اوہی عقیدہ ہے جڑا سانو توحید دے بارے چ مصطفیٰ کریم نے عطا کیتا، اور حضور دے بارے ساڈا او عقیدہ ہے جڑا 1450 سال تو ساڈے اسلاف نے سانو عطا کیتا ہے۔ اس تو بعد اہل بیت دے بارے چ بھی اسی او عقیدہ رکھنے ہیں جڑا بارگاہ مصطفیٰ دے وچوں اہل بیت نو ملیا ہے۔ اس تو اگے ساڈے کول اپنا ذاتی تخیل کوئی نہیں ہے گا، ساڈا اپنا ذاتی ٹوٹکیاں والا تے مفروضیاں والا عقیدہ نہیں، عقیدہ اوہی ہے جڑا 1450 سال تو بارگاہ مصطفیٰ تو ملیا ہے۔ ذرا محبت دے نال کہو سبحان اللہ۔ جے تے تسی مینوں چیک کر دے پے جو بھی کیویں دا بولنا تے پھر تا تہاڈی خاموشی جائز ہے، تے جے تسی یار غارے مصطفیٰ اور جان سارے مصطفیٰ دے ذکر چ بیٹھے ہو پھر تے جڑی بھی گل سمجھ آوے اندے تے سبحان اللہ کہنا بندا ہے۔ گلاس نہیں ہے اور مسجد دا جڑی بزم پروگرام کرا رہی ہے پڑھیا میں ٹائٹل تھلے بزم فیضان اعلی حضرت، ٹھیک ہے نا جی؟ تو اینا ہی کافی ہے سانو اپنے عقیدے دے حوالے نال جو اعلی حضرت نے سانو تعلیمات دیتی اسی اودے تے کھڑے ہیں۔ ذرا محبت نال کہو سبحان اللہ۔ ہو سکتا ہے کہ میرے تو پہلے بھی تسی وہی گفتگو سنی ہوئے جڑی میں کرن لگا پہلے بھی سنی ہوئے، کچھ الفاظ دا چناؤ بدل جاندہ ہے تے اے ہو جاندہ ہے بعض دفعہ اے گل تسی میرے کولوں سن رہے ہو کسی اور کولوں نہیں سنی ہونی یا آگے بھی سنی ہوئے گی، تو صرف مقصد ہے کہ رب نے سانو اپنے محبوب دے ذکر چ قبول کیتا ہے۔ اللہ نے سانو اپنے محبوب دے ذکر لئی قبول کیتا ہے۔ اس ٹائم کوئی اتنا ٹائم نہیں ہویا، 8:45 بج رہے نے، تو ساری رات لوگ
ہوں تو اسی دیکھنے سینہ چھلی ہوں تڑپدا ہے کہ رات 12 بجے مہندی دے پروگرام شروع ہوتے ہیں. یہ جا نہیں ہے گا کوئی ڈکی چھپی گل نہیں. ساڈے سارے بیلی جناب بلا جھجک شادی آندی اپنے عقیدے دا نظریے دا اپنے جناب روحانیت دیاں دھجیاں اڑا کے دستے ہیں کہ اے ساڈی علماء دی تربیت ہے, اے ساڈے صوفیاء دی تربیت ہے, اے ساڈے پیر علماء و مشائخ ائمہ مساجد دی اینی کوئی تربیت ہے کہ پورے محلے چ ڈی جے دی جڑی دھمک ہے نا وہ اپنے وجود احساس دلان دی ہے. تو کوئی سردی بھی نہیں محسوس ہوندی, کوئی دیر بھی محسوس نہیں ہوندی. تو میں اکثر کہنا ہونا پھر ذکر مصطفیٰ دے وچ کیسی پریشانی ہو, اوتھے ترغیب دی کوئی پریشانی نہیں تے ایتھے بھی نہیں ہونی چاہیے. توجہ رکھو ذرا, میں گل اپنی شروع کر دیتی ہے. سورہ طٰہٰ دے اندر اللہ فرماندا ہے منہا خلقناکم, آیت نمبر 55 سورہ طٰہٰ. اللہ فرماندا ہے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری. اینو سمجھ لو وہ اے او آیت ہے جڑی آپاں جس وقت کسی بھی اپنے فوت شدہ نو دفنانے ہیں تو حکم ہے کہ فقہ دا مسئلہ ہے کہ سرانے والی سائڈ تے کھڑے ہو کے اسی انہوں 3 دفعہ چلو پار کے مٹی دے اسی قبر تے اسی پانے نے تے نال ایک اساں جڑا ہے نا دعائیہ کلمات پڑھنا ہے. انجی ہے پہلیاں مٹھاں تے پڑھنا ہے منہا خلقناکم, یہ دوسریاں مٹھاں پانی ہیں فیہا نعیدکم, تے پھر تیسریاں مٹھاں تے جنہاں نو آندہ وہ پڑھ لو, جنہاں نہیں آندہ کوئی بات نہیں. وَمِنْهَا نُخْرِجُكُمْ تَارَةً أُخْرَى. یہ دا معنی ہے یا منہا خلقناکم ہے کلام ربانی, لیکن اساں ہن او دے تے عمل کردے ہویاں اے کرنے ہیں کہ جناب اسی بھی انہوں درانے ہیں, سانو اے تلقین تے تعلیم تے جو بھی حکم دیتا گیا او دے مطابق اسی او مٹی پا رہے ہونے ہیں تے پڑھ رہے ہونے ہیں منہا خلقناکم. حالانکہ اساں تو پیدا نہیں کیتا, پیدا تو رب نے کیتا ہے. نہیں سمجھ رہے, یہ بڑی قابل توجہ بات ہے. مٹی کون پا رہے ہیں؟ اسی. تے گل کی کہ منہا خلقناکم, اس سے ہم نے تمہیں پیدا کیا تھا. اس وقت بھی اللہ دا ہی کلام بول رہا ہے. تے ساڈا اے جڑی ساڈے کہن دی جڑی ضمیر دا مرجع جڑا نا رب دی ذات ہے کہ اللہ فرما رہا ہے ایتھوں ہی تینوں بندیاں بنایا سی, ایندے چاہیے اسی ہوں تینوں ایتھوں ہی واپس اسی لوٹا رہے ہیں, ایندے ویچی اسے زمین اسے دھرتی تو واپس لوٹا رہے ہیں. وَمِنْهَا نُخْرِجُكُمْ تَارَةً أُخْرَى. درکو سبحان اللہ. دوبارہ جدو تینوں قیامت دہاڑے اٹھانا ہے کتوں اٹھانا ہے؟ کہ مٹھو شاہ دے قبرستان دفنایا تے اٹھانا بھی بولی جاؤ ذرا. تے جے بلے شاہ دے قبرستان چے دفنایا تے اٹھانا اور بولی جانا یار. جے پاک پتن دی دھرتی تے قرب بابا فرید چے دفنایا تے اٹھانا کتوں ہے؟ اوچا اوچا بول. اٹھانا بھی. تے جے داتا صاحب دے قبرستان چے جگہ مل جائے تے اٹھانا کتوں ہے؟ تے جے اگر صرف داتا صاحب دے قبرستان دی بجائے بالکل پہلو سے آ جائے جگہ تے اٹھانا کتوں ہے؟ تے جے جناب والا ایسے طرح ہی کوٹ مٹھن دی ترتی چھے حضرت خواجہ غلام فرید آپ دے قبرستان چھے دفنا دیتا جائے, اٹھایا کتھو جائے گا؟ کیا تسی کجی اج تک کسے عالم کو لو خطیب کو لو سنے دفنایا قصور تے اٹھایا لوروں جائے گا؟ بولو تے صحیح. اتنا ایمان افروز عقیدہ اور اتنا پیارا رب دا قرآن نص قطعی اے دلالت کر دے کہ کائنات والے میرا قرآن پڑھ کے اپنی زبانہ نہ کھولو, اپنا تخیل اپنے کول رکھو. اسا جس جگہ تو صدیق نو پیدا کیتا سی اس سے دھرتی تے دفنایا ہے اور قیامت والے دن یاد دے پہلو وچوں ہی اٹھایا جائے گا. اونچا اونچا بول ذرا. ہاتھ چوک کے بول یار, ہاتھ چوک کے بول.
اللہ اللہ قربان جاواں لوکی کہندے نے کہ میری قسمت میرے بابا دی قسمت میرے دادے دی قسمت او دے جس وقت وصال آیا جنابے والا قبر ملی ہے مٹھو شاہ دے قدمہ دے اندر کوئی کہندہ ہے جنابے والا میرا دادا بڑا قسمتاں والا انہوں جنابے والا قبر ملی بلے شاہ دے قبرستان دے اندر میں کہ واہ واہ 1450 سال گزرن تو بعد تو اپنی قسمت دے ناز کرے فلاں نو قبر ملی فلاں ولی دے قدمہ دے اندر فلاں نو قبر ملی فلانے دے قدمہ دے اندر تے کوئی کہندہ ہے میں نو فلاں ولی کامل دے قبرستان دے اندر جگہ ملی میں کہ پھر عقیدہ تے تو اپنی مننا پہ ہے اور اللہ او دی تصدیق پہ کر دے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتا اخرى اے جڑے پاج پاج کے جاندے نے نا جی صرف کہ اسی نجف تک ہی جانے ہاں ایران تے عراق تک جانے ہاں اس واسطے کہ اتھے جائیں صرف فلاں مقام ملتے نے فلاں مرتبہ ملتے ہیں فلاں جنابے والا قسمت سوڑ دیئے وقت دا تارا چمک دے میں کہ تیری گل تے تیری ہے ہن جے تیری گل دے اندر اینا وزن ہے مصطفیٰ دے رب دی بات دے اندر کتنا وزن ہے قرآن کہہ رہے ہیں نا منہا خلقناکم ایڈے ایمان افروز بات نے جس نے سیدنا صدیق اکبر نو صحابہ اکرام اللہ دے اندر اتار رہے نے میں وہ لفظ بولنے نے محتاط جڑے اسی اپنے واسے نہیں بول دے میت دا لفظ قبر چے اتارن دا مصطفیٰ دے صحابہ صدیق اکبر نو مصطفیٰ دے سپرد کر رہے نے اللہ دے اندر اتار رہے نے کی شان ہونی ہے جنہ نے ساری زندگی اپنے انہ ہتھاں دے نال علم حق بلند کیتا ایسے ہتھاں دے اندر جناب والا تلواراں لے کے مصطفیٰ کریم دے سجے کھبے سامنے آپ دے پیچھے جناب والا جنگاں لڑیاں جانا قربان کیتیاں وطن قربان کیتا مال قربان کیتا او اج حضرت سیدنا صدیق اکبر دے وقتہ دے ناز کر دے ہویا دس رہے نے منہا خلقناکم اے صدیق اکبر تو آپ نہیں آئے دھکے نال نہیں آئے بلکہ منہا خلقناکم جس دھرتی دے وچوں رب نے محبوب دی تخلیق کیتی ہائے ہائے او تے گل میں ہون کر رہا نا او مقدس سرزمین تے او خوش بخت ٹکڑا جتھوں رب نے سونے یار دی تخلیق کیتی ہونی کی شانہ والی مٹی ہونی ہے اساں پنجابی کہنے ہیں نا فلانے نے بڑا سمجھا بڑی ٹیٹھ مٹی لگی انج ہے نا مٹی دیاں کنیاں قسماں نے تو سنیا نہیں کدی اپنے کسی عالم کو خطیب کو کنیاں قسماں نے جنابے والا سرخ مٹی ہے کالی مٹی ہے کھڑکن والی ہے دھول والی ہے خوشبودار مٹی ہے تے بدبودار مٹی ہے نا ساریاں مٹیاں ہیں تو جیڑا جس مٹی دا بنیا ہوئے ان دا اطلاق ہو دیتے ہندے اللہ فرمایا میں تے محبوب اج تیری حیات دے اندر اے جڑا قائدہ تے قلیہ دے رہے ہیں قرآن دے اندر رکھ رہے ہیں ان اتھے ہی دفن کیتا جائے گا جتھوں دے خمیر تے مٹی لے کے تیار کیتا گیا ہے آج پتہ لگا سب تو پہلے حجرہ اما عائشہ الصدیقہ آنکھو رضی اللہ تعالی پہلے سرکار پاک کو تھے آرام فرمایا سرپاک آرام فرمایا سرکار پاک نے تے پچھو واری آئی سیدنا سارے بولو سیدنا صدیق اکبر دی واری آئی
تے پچھو جنابے والا پھر قرآن بولیا، پھر قرآن بولیا، پھر بولو سبحان اللہ، پھر قرآن بولیا، پھر واری آئی قرآن بولیا، منہا خلقناکم، اے واری کندیے امیر المومنین خلیفہ رسول جناب سیدنا عمر ابن خطاب دی واری آئی، سیدنا عمر بن خطاب دی، پھر صحابہ نے کی کیتا ہے جی کوئی قرآن پڑھے ہے، منہا خلقناکم، یاد کر لو، منہا خلقناکم ومنہا وفیہا نعیدکم، پہلے کیا کہ تانوں اتھو پیدا کیتا ہے، وفیہا نعیدکم اتھے ہی لٹایا جا رہا ہے، ومنہا نخرجکم تارتن اخرى، تے جناب اتھے دوبارہ استقبال کیتا جائے گا، اتھوں استقبال سرکار دا مزار پاک کھلے گا، آپ اپنی مزار انور چو باہر آنگے تشریف لے آنگے، نال صدیق پاک دا مزار بھی کھلے گا، اے جڑے پاج پاج کے درباراں تے جاندے جنہ کدی مسیت ورنہ نصیب نہیں ہویا، وہ کہندے بس اساں بخشے گئے، پورے 11 مہینے تے 12 مہینے فحاشی عیاشی اور یانی کرن تو بعد وہ چند دن کسے دربار تے جا کے 4 دیگاں لا کے تے وہ کہندے نے کہ اسی بخشے ہیں، تے بعد بختہ جے ایڈا گیا گزرا تیرا عقیدہ ہے تے انہاں دی کی شان ہونی ہے جڑے پہلے دن تو 1450 سال گزر گئے نے مصطفیٰ کریم دے سجے کھبے آرام فرما رہے ہیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم معصومیت، اس لئے اسی کہنے ہیں شان صدیق کو فاروق دا کی دساں کیتا اللہ نے جنہ دا اچا نشان، سبز گنبد دے اندر جو بچ دی سی تھا، کملی والے دے یارا دے کم آ گئی۔ ایک میں بات اندے چرچ کر چکیا ہون تک 2 گلہ میں عرض کر چکیا، ایک میں عرض کیتی ہے قرآن دی آیت کی پڑھی ہے، قرآن دی آیت منہا خلقناکم، تے دوسرا میں اندے چھے اگے استدلال کیتا ہے کہ اگر کوئی بھی جگہ کسی نسبت دے نال مقدس ہوندی ہے تے پھر پوری روئے زمین دے ہوتے جڑی سب تو پہلے نسبت ہوئی ہے زمین نو میرے آقا دے قدم لگے، اللہ نے فرمایا لا اقسم بہذا البلد، ایک چیز یہ بھی قرآن تو، تے دوسری جدو آقا میرے حجرہ اما عائشہ صدیقہ یعنی گنبد خضرا چے آرام فرما ہوئے تے روئے زمین تے سب تو عزت والی، عظمت والی، تقدس والی، مرتبے والی، حیا والی، توقیر والی، عزت والی، عرفہ والا جگہ وہ کوئی کی نہیں جائے گی جتھے میرے مصطفیٰ آرام کر دینے تے عظمت والا اوہی گنیا جائے گا جنہوں میرے مصطفیٰ دے قرب دے اندر جگہ نصیب ہوئی ہے۔ یہ تیری جے دربار تے جائیں ایڈی شان ہے، بڑے لوگ نے نا وہ کہندے نے جناب فلانے دربار دے ہوتے ایس بندے نو مجاور نو 12 سال ہو گئے نے جھاڑو دیں دیاں سرکار دا بوا کھول دیاں، میرا پھر کلیجہ نہ پھٹے، سنی تینو تیرے عقیدے دے ہوتے تیری پختگی نہ ہوئے، جے حضور دی امت دے اندروں کسے بابے دے دربار دا دروازہ کھولن والے دی یہ شان ہے جڑے مصطفیٰ دے دربار دے دروازے دے اندر 1450 سال تو موجود ہے، انہاں دا کی مقام ہوئے گا؟ معمولی سمجھا؟ سیدنا صدیق اکبر نو، سیدنا عمر فاروق نو، عثمان غنی نو، مولا کائنات نو، میرے تا کریم آقا بلال حبشی نو کھڑا کیتا بیت اللہ شریف تے،
اور روایت دے اندر آندا ہے کہ پوچھا گیا اینا ابا بکر اینا عمر بن الخطاب، کتھے نے وہ بڑے بڑے جنہاں نے جناب والا مرتبہ ملیا، مقام ملیا، وہ کتھے نے؟ توجہ ہے نا؟ میں جدو بڑا ڈیپلی جا کے نا غور کیتا اس بات ہیں تے اللہ دے نبی نے آل سنت نو ایڈا پروکار نورانی بچدانی عقیدہ عطا فرمایا. ذرا توجہ رکھی، طرح مسئلہ دیں جاوے. کی پلا میں عرض کر رہے ہیں کہ فتح مکہ ہویا تے چھت دے اتے بیت اللہ دی چھت دے اتے سیدنا بلال حبشی اذان دے واسے بلال اذان پڑھو. بڑے بڑے رہ گئے جنہ دے خاندان موجود نے، قبیلے کنبے موجود نے، تجارت دے اندر نام ہے جناب والا، بڑے بڑے جڑے نا معاملات دے اندر انہاں دی عزت و توقیر ہے. تو پھر دنیا نے دیکھیا او دے وچ پھر مینوں حکمت سمجھ آئی کہ واہ سونیا محبوبہ قیامت تک دسیا ہی کہ جے میرے بلال دا اے مقام ہے تے عمر ابن خطاب دا کی مقام ہوئے گا، عثمان غنی دا کی مقام ہوئے گا، تے یار غار مصطفیٰ دا کی مقام ہوئے گا، جان اشارے مصطفیٰ دا کی مقام ہوئے گا. او جے بلال ورگے دیئے اینی عزت ہے کہ وقت آیا فتح مکہ ہویا تے اللہ دے نبی دسیا ایمان والے نو سمجھ آ جائے گی، عقیدے والے نو سمجھ آ جائے گی، جنہوں رب نے نور دیا اکھا عطا کیتی ہیں وہ سمجھ آوے گا کہ چلیو لوگو جے آمنہ دے لال نے بلال ہوئے شانہ دیتیا نے تے صدیق را کی مقام ہوئے گا. نعرہ تکبیر، اللہ عشق و محبت، عشق و محبت، عشق و محبت، عشق و محبت. اللہ اکبر. اے ساڑھے بیلی جدو گلہ سن دے علماء کو لوگ تو بولے جاندے نے انجی ہے یا نہیں؟ ایتھو مسجد سے ساڑھی پہلے لڑائی چولاں تے ہوندی ہے. ہاں جی نہیں ہوندی، اے دکھ والی بات ہے. جنہوں چھاپر دو مل گئے وہ بھی چوڑا ہو جاندہ میں تا دو لے لینے، میں نو وہ کیسی بات ہے، میرے نصیبہ ہی دو سے اے نہیں چیز. میں ہمیشہ تربیت کرنا، ساری محفل ذوق شوق نہ سنی، نعرے لائے حضور دی محبت عشق چھے تے چاولاں تے چھاپر والی ساڑھی محبت لمحے پہ آئی جاندی. کدی کسے نے اے کیا کہ سیڑ تے لے کے چھاپر کھلو جاواں جب جڑے میرے پرانوں نہیں ملے گا حضور دے نالین دا صدقہ، اصحاب مصطفیٰ دی جان ساری دا صدقہ، میں کہنا لے پراوا تینوں نہیں ملیا میرے کو قبول کر لے. تے شاپر والے بیلی نو تا سمجھنا چاہیے نا کہ چاولاں دے کہ شاپر چھڑنا مشکل ہے. صدیق پاک نے اپنی کل کائنات مصطفیٰ دے قدمہ تو قربان کی ہے. چولی پھرے جمعے والے دن تے جندے جیباں دے وچ تھللی چوی سجے کھبے جیباں جو پیسے ہون ان دے جناب ڈیبٹ کارڈ تے کریڈٹ کارڈ تے بھی ہوئے، ان دے کول جنابے والے اے ٹی ایم کارڈ بھی ہوئے، او دی جیب دے وچوں 500 دا نوٹ نکلنا مشکل ہوئے. جنابے والا او بچیاں دی شاپنگ کرے تے ہزاراں لگن، او جنابے والا پارٹیاں اٹینڈ کرے تے ہزاراں لگن، جنابے والا گھر دی زیب و زینت کرے تے لکھاں لگن. جدو گھر دی واری آئی تے جناب لکھاں لائے، جدو رب دے بوئے دی واری آئی تے وَلَا تَجْعَلْ يَدَكَ مَغْلُولَةً إِلَىٰ عُنُقِكَ. قرآن کہندے ہیں ہن ایتھے ہاتھ بدھایا نہ رکھ، ہن بھی اپنے پیسے نو کھول خرچ کر. یا اللہ کنا خرچ کرا؟ اللہ فرماندا اونا ہی کر جنہ میرے نال پیار کرنا ہے. کنا کر؟ اچھا اچھا بول کنا کر. اوتھے ساڈے پیار دی جنابے والا اسے واسے کیپیسٹی جڑی کنی لیول کنا ہے پتہ لگ جاندا ہے. کئی تک گلے ہی نوٹ ٹیپاں لئی دے چھڑ دینے. یہ بچے نو بھیجیا سی تے دکان تے نہیں چلے تے رب دے گھر چلاؤ ہیں تے او بندے نو تے سمجھنا چاہیے میں ایڈا بدید ہاں کہ میرے پیسے کدی مسجد بھی نہیں لگے.
ایڈا بدید ہے کہ میرا روپیہ کدی رب دے بوئے نہیں لگا. کی شان ہونی صدیق دی. ایک باری میرے مصطفیٰ دے لبہائے نبوت چ نکلیا کہ لے کے آؤ اللہ تے دے رسول دی بارگاہ دے اندر تے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جناب والا مثال دے کے عرض کر لگا. پکھا تے پکھا اتاریا, چار پائیے تے سدی کر لئی, جے چادرہ نے تے اکٹھیاں کر لیاں نے, جے کمبل تے نے پیٹ چھٹے نے جناب والا, جے کولیاں تے اٹھا لیاں نے, گلاس تے اتار لے نے جناب والا, پنڈا بن دیتیاں. کل کائنات دے قیامت تک دے آن والے عاشقاں نو دسیا او جے یار نال یاری لائیے تے پھر بے پرواہی دی یاری لائی دیئے. سانو تے سمجھنا چاہیے کہ نہیں سمجھنا چاہیے کہ مسجد دے وچ دین لگیا روپیہ نہ نکلے. صدیق یار کمال نہیں ہوئی. سب کچھ نثار کیتا او چڈی سوئی بھی نہیں. میں کہڑا تہاڈے کولوں فنڈ لین لگا کہ دیو بھی ہونی, چولی پھیرن لگے ہیں. پڑھتے لو سب کچھ نثار کیتا او یارو چڈی سوئی. اینج مزہ آندا نا. اچھا اے تا کم کیتا صدیق پاک نے, تے پھر حضور نے کی کیتا ہے؟ میرے تے تیرے کملی والے آقا پھر اعلان کیتا, اے میرے صحابہ سن لو, ہر ایک دا بدلہ ہر ایک دے کام دا انہوں سلا میں روئے زمین تے دے چھڑے آئے. ایک میرا صدیق, اے میرا لاڈلا یار, اے میرا جانثار ہوئے, جدہ بدلہ قیامت دیارے خود خدا عطا کرے گا. پتہ چلیا جے تو مسجد وچ کم کرے کوئی تیرا نام نہیں لیندا. اے چونکہ مسجد دی عظمت موضوع نہیں, لیکن میرا اپنا ذوق ہے پھر میں جدھر ٹورنا نال گل دس نہ ہونا تاکہ خرے میں پھر آنا تے نہیں, میں کوئی گل تو سنا جاوانا. جے تو مسجد دیاں صفا سیدیاں کریں اے نہ من کے میرا نام مسجد نہیں لیا جاندا. میں جنابے والا مسجد فلاں کم کرنا مینوں شاباش کوئی نہیں دیتی جاندی. او چلیا مصطفیٰ آبادی ترتی والے او جے صدیق دا 1450 سال دا ادھار اللہ تے دے رسول دی بارگاہ دے اندر پیا ہے, فکر کیوں کرنا, تینوں بھی قیامت دیارے عطا کر چکتا جائے گا. تیرا کام میں کام کیتی جا, اعلان نہ بھی کروا 500,000 دے کے گلے چ سٹ. یہ تے کوئی ضروری نہیں کہ ایڈا وڈا اشتہار تے تھلے نہ آ جائے. مہمان خصوصی تے تامن خصوصی, مثال دے طور تے میں کسی دا نام نہیں لیا. اچھا جے میں نام لے لیندا تے کوئی وڈیائی سی, یہ رب نہیں دیندا میرے یار دے یار دا ذکر پہ کر دینے. بولو تے صحیح. اللہ اکبر. سیدنا ابو بکر صدیق کو ذات بخاری شریف کتاب المناقب باب ہجرت النبی صلی اللہ علیہ وسلم والانصار, اس باب دے اندر آندہ ہے کہ سیدنا ابو بکر صدیق جدو ایمان لے آندہ ہے نا, سنو آپ نے جدو ایمان لے آندہ نا تے گھر دے وچ مسجد بیت بنائی, ایک جگہ مخصوص کی تھی بھائی گھر دے کام سورے ویڑے چ کرنا ہے, جدو رب نو یاد کرنا ہے اس نکرے لاگے جانا ہے. کی کر جانا ہے؟ نکرے لگنا. وہ جگہ مخصوص کی تھی, بیت مسجد بنائی, عبادت کر دینے. کس طرح عبادت کر دینے, کنے ذوق شوق نال, کنے تزکو احتشام دے نال, کنے خشوع و خضوع دے نال سیدنا ابو بکر صدیق عبادت کر دینے. واہ سونیا جے کوئی گولڑے دا منن والا ہوئے او تعریفہ کردہ نہیں تھکدا, میرا پیر بڑا حسین ہے, میرے پیر دا مقام بڑا ہے, او دا علم بڑا ہے, او دا علم بڑا ہے, میرے پیر دی تربیت انداز بڑا ہے. آج صدیق اکبر مسلح تے کھڑے نے, امام بخاری لے کے آئے نے کہندے نے مکہ دی دھرتی تے کلمہ پڑھن تو بعد سیدنا ابو بکر صدیق جڑے ویلے بیت مسجد دے اندر عبادت کر دینے, ایڈی گریا زاری دے اندر
انہیں تزکو احتشام دے نال اللہ کریم دا ذکر کر دینے کھلو کھلو کے کافر بھی بیخدے رہ جاندے نے لنگ دے گلیاں والے کافر بھی سن دینے اے ابو بکر انہا کیوں روندے انہا گریہ زاری دے نال اللہ کریم دا ذکر کر دے جمع الجوامع کتاب دے اندر آندہ ہے سیدنا ابو بکر صدیق جیڑے ویلے ہاتھ بن کے اللہ کریم دی بندگی دے اندر کھڑے ہوندے نے اس انداز نال کھڑے ہوندے نے دوروں ویکھن والا لگ دے جمیں لکڑی دا ستون گڈیا ہے ساڈے دا بیلی ایک دوجے نوں کونیاں مار مار کے جناب نماز پوری کر چھڑ دینے یا پکھا بند ہو گیا اسی بند ہو گیا تاں سانو پریشانی لگ گئی ہیں اس انداز دے نال سیدنا صدیق اکبر اور جڑی میں پہلی روایت پیش کیتی ہے بخاری شریف دی باب المناقب دی او دے وچ جڑے آخری جملے روایت نے او اے نے کہ کچھ کافر بھی ایسے نے سنو کچھ کافر بھی ایسے ہوئے جدو انہوں نے سیدنا صدیق اکبر دی تلاوت قرآن سنی تے قرآن سن کے مسلمان ہو گئے سن آج اسی سکھنا صرف یہ نہیں کہ اسی یوم صدیق اکبر منائیے بل لنگر کھائیے تے کھوائیے تے بس بات ختم انج نہیں اساں انہاں بزرگانے دین نال پیار انج کریے کہ جی میں انہوں نے زندگی گزاری اساں بھی گزاریے سیدنا علی المرتضی کہو سبحان اللہ اسد اللہ امیر المومنین خلیفۃ المسلمین حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے کی فرماندے نے اللہ اکبر موجم الاوس دی روایت حضرت علی المرتضی شیر خدا فرماندے نے کہ جدوں بھی کوئی موقع آیا نا جدوں بھی کوئی موقع آیا کون بیان کر دینے مولا کائنات شان صدیق اکبر دی تے بیان کرنے والے مولا کائنات فرماندے نے جدوں بھی کتے واری آئی نا نیکی کرن دی تے ساڑھے وچوں سب تو اگے صدیق اکبر نظر آئے نے سب تو اگے صدیق اکبر نظر آئے نے دسیا کائنات دی اندر جے کلمہ پڑھے ہے نا تے انج پڑھے ہے کہ پھر ہر شے نو اس سطح تے رکھیا جتے رب راضی ہوندا ہے رب دا رسول راضی ہوندا ہے میں عرض کر رہا سا کہ جے کوئی شرکپور شریف دا مرید ہے جے او اوتھوں کہے میرے پیر میری بڑی تربیت کیتی ہے جے کوئی خواجہ دائم الحضوری قصوری تے بیعت ہے تے وہ اپنی کہے گا اسی طرح جڑا جس آسانے تے بیعت ہے وہ تعریف کرے گا بعض اوقات بڑی بڑی لمبی بھی چھڑ دیں ہاں جی اساں پہ پورے پاکستان چ جانے ہیں جناب بڑے لوگوں نے ویکھیا میں تے جاسوس بن کے بھی جانا الحمدللہ دیکھنا ہوندہ ہے نا جناب کی ہو رہا ہے پھر تو انہوں دسنا بھی ہوندہ ہے کہ جناب بڑیاں فوٹو کاپیاں ہی چال دیاں پہیاں نے تو کم از کم اپنے پیر نو دیکھو تے صحیح میرا پیر کھلوتا کتھے اینی جرت نہیں ہوندی ایک زمین جنبد نہ جنبد گل محمد اساں کیا بھی بیعت ہو گئے ہیں یاری دینی ہے تو کوئی پیر نو یاری تے نظر نیات کال دینی سلانہ عرص ہونا تے عرص سے لنگر کال دینا ہے اسی بھی پاس تے پیر بھی تو سیدنا صدیق اکبر بیعت ہوئے نے کہ نہیں ہوئے کلمہ پڑھے ہے کہ نہیں تے جناب گھر دا کنڈا مار کے نکر دے اندر رب دی بارگاہ چ پیر ہوندے نے اے مالکا اے رب العالمین یا اللہ کیڑے بخت چمکائے اپنے محبوب دا غلام بنایا ہی امام الانبیاء دا کلمہ نصیب کیتا ہے ایڈے ذوق دے نال اس صدیق اکبر دسنا چاہتے نے اسا خالی مسلمان نہیں ہوئے اسا خالی کلمہ نہیں پڑھیا بلکہ جڑا علامہ اقبال کہندے نے فرماندے نے کہ خرد نے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل دل و نگاہ مسلمان نہیں تو کچھ نہیں صدیق اکبر انج پڑھی پھر انج نیتی دسیا کہ ساڈے آقا نے ساڈی انج تربیت کیتی ہے اے رب نال ملایا رب دی بارگاہ دے اندر لے کے آئے نے تے ہنج لے کے آئے نے
آخری بات عرض کرنے گا سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، یہ وصال دا وقت قریب آیا، آپ نے سردی دے موسم چ غسل کیتا، بخار ہو گیا، جدو طبیعت صحیح نہ ٹھیک ہوئی، زیادہ سیریس ہوئی، تو جڑے آپ دے قریب سن عیادت لئی آئے، انہوں نے کیا یا امیر المومنین اے ڈاکٹر نو بلائیے، کتابہ دے اندر طبیب دا لفظ استعمال ہوتا ہے، طبیب نو دکھائیے۔ آپ نے فرمایا میں طبیب نو وکھا لیا ہے۔ اب بڑے اپاں جڑا مقدس اپنے نو اسلام دا جڑا نظریہ ملیا نا، جڑا روشن ہے ایمان اسلام، حضور دی امت نو جڑا اسلام بڑا روشن ہے، عقیدہ دیکھو سیدنا ابو بکر کہندے نے کہ میں طبیب نو وکھا لیا ہے نا، بچہ بیمار ہوئے قاری صاحب انہوں وکھایا جے کسے سیانے نو، یا امیر المومنین بلائیے طبیب نو وکھائیے۔ آپ نے فرمایا میں طبیب نو وکھا لیا ہے، ہن میں اشارہ کر چھڑیا میں طبیب نو وکھا لیا ہے۔ اے امیر المومنین طبیب کی آخدا ہے؟ آپ نے اللہ دا قرآن پڑھیا، فرمایا فعال لما یرید۔ طبیب نے آکھنا کی ہے؟ طبیب فرماندا جو میں چاہواں کرنا وا، جے میں اپنے یار نو زمین تے نہیں رکھیا تے میرے یار تو سوا، میرے محبوب تو سوا زمین تے رہ کون سکدا ہے؟ فعال لما یرید، میرا طبیب فرماندا ہے جو میں چاہنا او کوئی کرنا، لوڑ کوئی نہیں۔ پنجابی چند کہہ لیں گے کہ تو نے تے دوائیاں میرے یار رہن دے، آقا دے بیمارانو بیمار رہن دے۔ کہ کچھ لوگاں نو بیماری پسند ہے، جدو درد ہوئے گی نا تے محبوب آپے درداں دے مارے نو ویکھے گا۔ مسئلہ ذہن چ رکھو، جدو کوئی بندہ بیمار ہوندا، انہوں بیماری آندی، تکلیف آندی ہے نا، اللہ انہوں ایک درجہ عطا فرماندا ہے، نیکی عطا فرماندا ہے۔ او دی بیماری دے سبب کیوں؟ مالک کریم تے رحیم جدو بچہ بیمار ہوندا ہے، ویکھن والا باپ او دے تے رحم کردا ہے، رحم دی ترس دی اکھ نال ویندا ہے، ماں بھی اونوں الفت نال ویندی ہے، چاچا تایا جڑا پیار کردا ویندا ہے۔ اللہ فرماندا ہے تے تیرے زمین دے رشتے نے لقد خلقنا الانسان فی احسن تقویم، میں خود تیرا خالق ہاں، میں خود تیرا مالک ہاں۔ ہن تیرے چہرے دے اوتے بیماری دے، علالت دے، ضعف دے اثرات طاری ہوئے نے، تے جے تیری ماں محبت نال ویکھے تے تیرا رب کیوں نہیں محبت نال دیکھدا؟ ہن سیدنا ابا بکر صدیق فرماندے نے فعال لما یرید، میں تے وینا پیا میرا طبیب او دے جو چاہے کردے، تے اس لئی تساں مینوں دوائی دا تے کسے ڈاکٹر دا مشورہ نہ دیو، جے مالک نے پسند کر لیا صدیق بھی بےتاب ہے، جلدی تو جلدی آمنہ دے لال دے قدمہ دے بچ پہنچ جائے۔ میاں دا فرماندے نے دکھ صدا تے سکھ گاہے اے گاہے، اوے آہا سکھ دکھا تو وارے، او دکھ قبولی محمد بخشا، راضی رہن پیارے۔ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں، جیڑا میں نے وقت دیتے مکمل ہو گیا ہے۔ اللہ پاک میری تے تواڈی حاضری بارگاہ صداقت دے اندر قبول و منظور فرمائے۔ میں اینڈ تے پھر عرض کراں گا اپنی مسجداں نال پیار کرو۔